السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد الحمد للہ نحمدہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له۔ ٹھیک۔ ونشهد أن محمدًا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔
صل على محمد صلى الله عليه وسلم وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار واجب الاحترام सामीन हजरात, अल्लाह सुबहानहू व तआला दी हम्दो सना दे बाद
بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الکل سید المرسلین امام الحرمین سید الثقلین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے میرے بھائیو، میرے برادر، رب العالمین نے اس کائنات دے اندر حضرت انسان نو پیدا فرمایا اور ساڈے تے اتنے انعامات اور احسانات فرمائے نے کہ اسی اگر اپنے مالک دا شکریہ ادا کرنا چاہیے تو ناممکن ہے۔ اتنے انعام نے، اتنے عہدے احسانات نے کہ ساری زندگی اگر سر سجدے دے اندر رکھ کے اس مالک دا شکریہ ادا کرنا چاہیے تو ناممکن ہے کہ اس مالک نے چلن واسطے پاؤں عطا فرمائے نے، اللہ نے ہاتھ عطا فرمائے، اس مالک نے دیکھن واسطے اکھاں دے روشن چراغ عطا فرمائے، اس رب نے سنن واسطے کنا دے دو آلے نصیب فرمائے، اس اللہ ذوالجلال نے سانو دل و دماغ عطا فرمایا۔ اے سب کچھ عطا کر کے نا تے ساڈے کولوں ایمان والیاں کولوں ایک تقاضا فرمایا، اور او تقاضا کی ہے؟ قرآن سنو، اللہ ذوالجلال دا پیغام نوٹ فرماؤ۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، کہہ دیو پیار محبت نال صلی اللہ۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دیو، فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ ذوالجلال نے اعلان فرمایا، اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپ نو مومن کہلانے والو، اللہ جی کیا ڈرے؟ فرمایا میں رب ہو کے اعلان کر رہا ہاں، اذکروا اللہ ذکرا کثیرا،
زیادہ تو زیادہ اللہ دا ذکر کرنا ہے، زیادہ تو زیادہ اپنے مالک دا نام جپنا ہے، زیادہ تو زیادہ اللہ دا ذکر کر دیا رہنا ہے، چل دیاں پھر دیاں ذکر اللہ دا کرنا ہے، اٹھ دیاں بیٹھ دیاں ذکر اللہ دا کرنا ہے۔ اذکر اللہ ذکرن کثیرا، اور یہ دے چو کوئی شک نہیں ہے کہ ہے تے قرآن میں اللہ دا ذکر ہے۔ آج میری ساری گفتگو دا خلاصہ اور پوری گفتگو دا لب لباب جیڑا ہے، میں کوشش کرانگا کہ اے ہوئی ہوئے کہ میں پوری گفتگو اللہ ذوالجلال والاکرام دے ذکر دے حوالے نال تو آڈے گوش گزار کران۔ اللہ کرے کہ سانو اپنے مالک دی یاد رکھن دی توفیق مل جائے، آمین کہہ دیو پیار محبت نال۔ اللہ اج دا تہاڈا آنا بیٹھنا اللہ اپنے دربار دی اندر قبول و منظور فرمائے۔ اللہ اللہ غور فرمانا ہے تے قرآن بھی اللہ دا ذکر ہے تے نماز بھی اللہ دا ذکر ہے۔ ایک بندہ بہ کے اللہ اکبر دیاں تسبیحاں پڑھدا ہے اے بھی اللہ دا ذکر ہے۔ ایک بندہ الحمدللہ دے ترانے گاندا ہے اے بھی اللہ دا ذکر ہے۔ ایک بندہ اللہ اکبر دیاں صدامہ بلند کردا ہے یہ بھی اللہ دا ذکر ہے۔ اور اللہ دا قرآن سنو، اللہ ذوالجلال فرماندے نے اذکر اللہ ذکرن کثیرا، اذکر اللہ ذکرن کثیرا وسبحوہ بکرۃ واصیلا۔ ایمان والیو زیادہ تو زیادہ اللہ دا ذکر کر دے رہا کرو۔ اے میرے اللہ اے دے واسطے وقت دی پابندی، اے دے واسطے وقت دی قید ہے وے کہ نہیں۔ اے میرے اللہ اساں دنیا دے بڑیاں دا دنیا دے حکمراناں دا اندازہ کیتا ہے۔ اللہ دوپہر ویلے جائے تے آندے نے آرام کر رہے نے، اللہ صبح ویلے جائے تے آندے نے آرام کر رہے نے۔ اے عرشاں والے ربا انہاں نال ملاقاتاں کرنیاں ہوں تے پہلا کئی ہفتے انہاں کولو ٹائم لینے پیندے نے، اور انہاں دے دروازیاں تے شیڈول لکھے نے، اے فلاں صاحب دا دفتر اے دے نال اینے بجے تو لے کے اینے بجے تک ملاقات ہو سکتی ہے، اے فلاں صاحب نے اے دے نال اینے بجے تو لے کے اینے بجے تک اینو مل سکدے جے۔ اے عرشاں والے ربا اسی پوچھنا چاہنے ہاں اللہ جی تہاڈی ملاقات دا ٹائم ٹیبل کی ہے، اللہ تہاڈی ملاقات دا شیڈول کی ہے۔ اللہ فرماندے نے بندہ اے کنا سوچاں وچ پے گیا، تو فجر ویلے آ میں تد وی حاضر، تو دوپہر ویلے آ میں تد وی حاضر، تو شام ویلے آ میں تد وی حاضر، اور جدوں سارا جگ سو جاندا تیرا رب اودوں وی حاضر۔ آتے صحیح میرے نال رابطہ کرتے صحیح، میرے نال اپنا تعلق جوڑتے صحیح، میرے نال اپنیاں تاراں جوڑن دی کوشش تے کرنا۔ مینوں جیڑے ویلے بھی بلائیں گا میں اسے ویلے ہی تیریاں پکاراں نو سناں گا، مینوں جیڑے ویلے بلائیں مینوں اپنے کول پائیں گا لاگے پائیں گا۔ صبح ویلے آ، شام ویلے آ، دوپہر ویلے آ، ادھی رات نو آ، اور جدوں سارا جگ سو جاندا اودوں چل کے آ، میں تے سوندا ہی نہیں، اور نیند تے بڑی دور دی گل ہے، مینوں تے کدی اونگ بھی نہیں آئی، مینوں کدی اونگ بھی نہیں آئی، میں سوندا نہیں، میں تیریاں پکاراں نو ہر ویلے سننا وا، اس واسطے میں رب
ہو کے اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ آجا صبح ویلے بھی شام ویلے بھی بلا، صبح ویلے بھی میرا ذکر کر، شام ویلے بھی میرا ذکر کر، مینوں یاد رکھ، میرے نال تعلق جوڑ کے رکھ، اور جڑے ویلے بھی آئیں گا آنا تے دور دی گل ہے، اے میں تے تینوں بندے آپ آوازاں دے رہے ہیں، میں تے تینوں آپ آوازاں دے دے کے کہہ رہے ہیں، میں تے تینوں بندے آپ بلا رہے ہیں۔ حالان دے نے کہ کدی کھو نہیں چل کے پیاسے کل گیا، پیاسا ہی ہمیشہ کھو دے لاگے جاندے نے، پر ایتھے مسئلہ ہی الٹ ہے۔ میں قربان جاؤں جڑے گناہگار نے، جڑے خطا کار نے، جڑے سیاہ کار نے، چل کے تے مالک دے در تے انہاں نو جانا چاہیے۔ اے تے لمیاں تان کے ستے نے، اے تے آرام دی مٹھی نہیں سو جاندے نے، تے ساری کائنات دا داتا جڑا او پہلے آسمان تے آ کے کہہ رہا ہے حل من مستغفرن، او آپ آوازاں دے رہے ہیں حل من مستغفرن، حل من مستغفرن، حل من مستشفعن، حل من مسترزقن۔ او ہے وے کوئی ایسا بندہ جیڑا میرے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگے، میں او دے گناہاں تے معافیاں دے کلم پھیر چھڈاں؟ ہے وے کوئی ایسا بندہ جیڑا میرے کولوں رزق منگے، میں او دیاں چولیاں نو بھرپور کر دیواں؟ اے بندیا آجا منگ لے، جو منگے گا میں تینوں عطا کر دیواں گا۔ اور وہ داتا تے آوازاں دے رہا ہے، کہہ رہا ہے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ رب ہو کے کہہ رہا ہے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے۔ آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، میرے بھائی میرے برادر آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے۔ اے بوئے غیراں دے کیوں جانا ہے، کہو لا الہ الا اللہ۔ اور بندیا میرے ملنے نو لگدا کرایہ نہیں، میرے ملنے نو لگدا کرایہ نہیں۔ لاہور جائیں گا تے پلہ خرچ کر کے جائیں گا، علی پور جائیں گا تے پلیوں لا کے جائیں گا، قصور بلے شاول جائیں گا تے پلیوں لا کے جائیں گا، اور کسے شخصیت وال جائیں گا پلیوں لا کے جائیں گا۔ پر بندیا ایتھے جدوں میریاں واریاں آئیاں، اے دے واسطے اللہ فرماندے نے جنگل وچ جاندیاں جاندیاں میرے نال گل کرن نو جی کر آیا، جنگل وچ جاندیاں جاندیاں میرے نال باتاں کرن نو جی کر آیا۔ پانی ملیا نہیں ہے، اوے اوتھے ہی صاف مٹی تے ہاتھ مار کے تیمم کر لے، اوتھے ہی میرے سامنے ہاتھ بن لے، میں اوتھے بھی سن لواں گا۔ گھر وچ بیٹھا اچانک میرے نال گل کرن نو جی کر آیا، مسجداں دے دروازے بند ہو چکے نے، مسجداں دے گیٹاں نو تالے لگ گئے نے، تے جی کر آیا اوے گھرے ہی وضو کر لے تے کمرے چ مصلا ڈال، تو اوتھے پکارے گا میں اوتھے بھی سننا وا۔ اس واسطے آتے صحیح آجا مانگ لے، میں آوازاں دے رہا آجا مانگ لے جو کچھ چاہ
جانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیران دے کیوں جانا ہے کہو لا الہ الا اللہ اور بندیا میرے ملنے نو لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں میرے ملنے نو لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ اے رب العالمین نے جڑے ویلے بھی بلائیں جڑے ویلے بھی پکاریں اللہ فرماندے نے میں ادوں ہی تیریاں فریاداں ادوں ہی تیریاں التجاواں ادوں ہی بندیا تیریاں پکاراں سن لینا وا سن رہا وا اس واسطے میرے نال تعلق جوڑ کے رکھ اذکر اللہ ذکرا کثیرا وسبحہ بکرۃ واصیلا اللہ فرماندے نے ہے تے نماز بھی اللہ دا ذکر ہے نماز بھی اللہ دا ذکر ہے تے نماز بھی اللہ دا ذکر ہے کوئی شک نہیں ہے دے اندر بندہ جس انداز نال بھی اپنے مالک نو پکارے جس طریقے نال بھی اپنے داتا نو بلند ہے جس انداز نال بھی اپنے اس جبار تے اس قہار نو بلند ہے اے سارے یو دے ذکر دے انداز نے اے سارے یو دے ذکر دے طریقے نے میرے بھائیو میرے برادر ایک بندہ بہ کے پڑھتا ہے الحمدللہ الحمدللہ ہے اے بھی اللہ دا ذکر ہے ایک بندہ پڑھتا ہے اللہ اکبر ہے اے بھی اللہ دا ذکر ہے ایک بندہ بیٹھا سبحان اللہ دیاں تسبیحاں کردا ہے اے بھی اللہ دا ذکر ہے میں قربان جاواں اللہ ذوالجلال والاکرام دیاں اینا پکیزگیاں تو اللہ دیاں اینا ناماتوں اللہ ذوالجلال والاکرام دیاں اینا پکیزگیاں تو میرے بھائیو میرے برادر میں اپنی تعریف کرا جنہ لفظاں نال اے دا مطلب اے او لفظ مینوں بڑے پسند نے جنہ لفظاں نال میں آپ اپنیاں تعریفاں کراں اور جنہ لفظاں نال تو آپ اپنیاں تعریفیں کرے اے دا مطلب او لفظ تینوں بڑے پسند نے تینوں بڑے پیارے نے اور اے الفاظ او نے کہ جنہ نال اللہ آپ اپنیاں تعریفاں پہ کر دینے اللہ آپ اپنیاں تعریفاں پہ کر دینے اے دا مطلب اے اللہ نو بڑے پسند نے اے لفظ اللہ نو بڑے پیارے لگ دینے اینا لفظاں نال اللہ ذوالجلال والاکرام آپ اپنیاں پکیزگیاں بیان کر دینے میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ دیاں صفتاں اللہ دیاں پکیزگیاں اینا لفظاں نال بیان کر دینے لفظ کیڑے نے فرماندے نے اے لفظ زبان تے بڑے ہولے نے تے ترازو وچ بڑے پارے نے فرماندے نے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم فرماندے نے اے الفاظ اونے جنہ نال اللہ آپ اپنیاں تعریفاں پہ کر دینے اور میں نو یاد آیا مولانا سمسام آنکھو رحمت اللہ علیہ اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے او آندے نے کہ جنہ لفظہ نال
اللہ اپنی تعریف پسند کردے نے جنہ لفظاں نال اللہ نبی دی تعریف کردے نے جنہ لفظاں نال نبی اللہ دی تعریف بیان کردے نے میں کیوں نہ اپنے داتا دی تعریف انہاں لفظاں نال کراں او اپنی بولی چو کردے نے آندے نے سبحانہ سبحانہ فرماندے نے سبحانہ سبحانہ کون ہے سبحان اللہ ذوالجلال دی ذات سبحانہ سبحانہ سبحان تو دیان تو سبحان تو دیان تو سبحان تو حنان تو سبحان تو منان تو سبحانہ سبحانہ اور فرماندے سبحان تیریاں قدرتاں سبحان تیریاں قدرتاں اے ہر کام میں اندر ندرتاں کون تھی بنائے فلک تو جن ان سے سرچے ملک تو اور کئی ہزاراں رنگ بو سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں سبحان شانہ تیریاں اے کتے کاٹھے سیونے بیریاں گنے دے نال گنڈیریاں ہدوانے کدر لال سو کتے کاٹھے سیونی بیریاں گنے دے نال گنڈیریاں خربوزیاں دیاں ٹیریاں ہدوانے کدر لال سو سبحانہ سبحانہ کتے امب نالے جامنو کتے امب نالے جامنو انگور من پر چاننو اے رب دیاں نعمتاں نے کتے امب نالے جامنو اللہ جنت وچ اے اپنیاں نعمتاں سانو نصیب فرمائے کتے امب نالے جامنو انگور من پر چاننو ریشم کپا ہنڈاننو کس کس تو ہوا سرخرو سبحانہ سبحانہ کتے موراں پہلاں پائیاں کتے موراں پہلاں پائیاں کتے بلبلاں چہکائیاں سب تینویں گاون سائیاں کتے کگی آکھے ہوب ہوم کتے چن سورج چمک دے کتے تارے جاپن لمک دے جمیں آگ دے کوئلے پمک دے یا بجلی وانگوں چمک دے پر کاریگری دا مڈ تو پر کاریگری دا مڈ تو سبحانہ سبحانہ فرماندے نے کتے مجاں گاواں کر دیاں کتے مجاں گاواں کر دیاں دوداں دے پانڈے پر دیاں وچ باراں ہرنیاں چار دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور کئی ہزاراں ڈنگر صوب صوب سبحانہ سبحانہ اور گل مک دی مکا دیتی فرما دینے او کتے سب تھی بہتر آدمی لقد خلقنا الانسان فی احسن تقویم میرے بھائیوں میرے برادر
اللہ ذوالجلال والاکرام نے سب تو سونا بنایا تے انسان نو بنایا ہے، اور ساریاں مخلوقاں چوں انسان افضل ہے، اشرف المخلوقات ہے۔ اور میرے بھائی میرے برادر، امتاں تے سارے نبیاں دیاں سن، لیکن توانو اونا سارے انساناں وچوں سونا تے افضل بنایا ہے۔ تسی آکھو گے دلیل کی ہے؟ آؤ اللہ دا قرآن سن لو۔ اللہ فرماندے نے یا بنی اسرائیل اذکروا نعمت یلتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اللہ ذوالجلال والاکرام نے عزت عظمت سرداری دا تاج بنی اسرائیل دے سراں تے رکھ دیتا سی کہ اے امت ساریاں امتاں نالوں افضل تے اعلی۔ تے جدوں اللہ ذوالجلال نے ویکھیا کہ انہاں دے کام چنگے نہیں، انہاں دیاں عادتاں پیڑیاں نے، جدوں ویکھیا نا رب العالمین عزت دے مواقع ہر ایک نو عطا فرماندے نے۔ وہ اگوں اپنی اپنی قسمت دی بات ہے کہ کئی عزت سنبھال سکدے نے تے کئی عزت نہیں سنبھال دے تے کٹے کوڈیاں چ رلا بیندے نے۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں دے سراں تے عظمت تے سرداری دا تاج رکھیا تے جدوں ویکھیا نا انہاں دے کام چنگے نہیں، اللہ ذوالجلال نے عزت عظمت تے سرداری والا تاج انہاں کولوں کھو کے تے امت مصطفیٰ دے سراں تے ٹکا دیتا ہے۔ اللہ نے تواڈے سراں تے سرداری تے عظمت دا تاج رکھ دیتا ہے۔ اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے امت سرداری تے عظمت والا تاج رکھ دیتا ہے، اور فرمایا کیوں کیتا ہے؟ کیونکہ اللہ ذوالجلال نے قرآن دے دوسرے مقام تے وضاحت فرمائی ہے۔ اللہ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ اللہ ذوالجلال فرماندے نے اے امت ساریاں امتاں نالوں بہتر ہے، تے اللہ فرماندے نے کیوں بہتر ہے؟ کیونکہ اے لوکاں نو نیکی دا حکم کر دینے تے لوکاں نو برائی تو منع کر دینے۔ وَلَوْ آمَنَ أَهْلُ الْكِتَابِ لَكَانَ خَيْرًا لَهُمْ۔ اللہ فرماندے نے اکثر بنی اسرائیل ایمان لے ہوندے اے انہاں واسطے بہتر ہوندا۔ اللہ اللہ میرے بھائیو میرے برادر، اللہ ذوالجلال نے انسان نو افضل بنایا ہے تے سارے انساناں وچوں اس امت دے انساناں نو اللہ ذوالجلال نے افضل تے اعلی بنایا ہے۔ فرماندے نے کتے سب تھی بہتر آدمی، کتے سب تھی بہتر آدمی، کل خلقت کر دیے خادمی، کسے کو لوے کسے چو لوے، بچیاں کولوں کھو کے چو لوے، اور تیرے اگے ساکدائی کون کو سبحانہ سبحانہ۔ اس واسطے دوستو ہے تے اے بھی اللہ دا ذکر ہے، اے بھی رب دیاں تعریفاں نے، اے بھی او دیاں حمداں نے، اے بھی اس مالک دیاں ثناواں نے، اور ہے نماز بھی اللہ دا ذکر ہے۔ بندہ آ گیا نا انج اپنے مالک دے سامنے کھلو گیا ہے، ہاتھ نے سینے تے بن لینے تے اپنے داتا نال اپنے مالک نال گلاں پیا کر دے، آندا کی ہے الحمدللہ رب العالمین۔
الحمدللہ رب العالمین۔ اللہ ذوالجلال خوش ہو کے راضی ہو کے اللہ ذوالجلال اپنے فرشتیاں نو فرماندے نے او میرے فرشتیو ویکھو تے صحیح تسی آندے سا زمین تے جا کے لڑائیاں پائے گا، زمین تے جا کے جھگڑے پائے گا، زمین تے جا کے فتنے پیدا کر دے گا، فساد پا چھڑے گا، اے خون دیاں ندیاں بہا چھڑے گا۔ اے میرے فرشتیو اے ذرا نظرہ مارو تے صحیح حمدانی عابدی میرا بندہ میریاں ویکھو حمداں بیان کری جاندہ ہے، بندہ پڑھدا ہے الرحمن الرحیم۔ اللہ فرماندے نے فرشتیو ویکھو بندہ میریاں سناواں بیان کری جاندہ ہے، بندہ پڑھدا ہے مالک یوم الدین۔ اللہ فرماندے نے مجدنی عبدی ویکھو میرا بندہ میریاں بزرگیاں بیان کری جاندہ ہے، بندہ پڑھدا جا رہا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے انیاں میریاں تعریفاں کیتیاں ہیں، جا باقی دی نماز وچ تو جو مانگدا جائے گا میں تینوں عطا کردا جاواں گا۔ ہے اے نماز بھی اللہ دا ذکر ہے، اور قرآن کہہ رہا ہے اللہ فرماندے نے اتلو ما اوحیا الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ پڑھ اے بندے اے مخاطب پڑھ تلاوتاں کر، اساں جو تاڑے وال قرآن اتارے ہے وہی نازل فرمائی ہے مصطفیٰ دی طرف ہے، اپنے نبی دے ذریعے اساں تاڑے وال قرآن بھیجے ہے۔ ما اوحیا الیک من الکتاب، اور نمبر 2 فرمایا اقم الصلاۃ، قرآن بھی پڑھ تے نماز بھی پڑھ، تے پڑھنی کیویں دی ہے؟ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، نماز انج دی پڑھ جیڑی تینوں اللہ ذوالجلال دیاں نافرمانیاں تو روکے، نماز انج دی پڑھ جیڑی تینوں جناب اللہ ذوالجلال دیاں بغاوتاں تے رب العالمین دے حکم عدولیاں تو روکے۔ میرے بھائیو میرے برادر حال ساڈا کی ہے؟ نماز بھی پڑھی جانے ہاں جناب، گھٹ بھی تولی جانے ہاں، نماز بھی پڑھی جانے ہاں، جھوٹ بھی بولی جانے ہاں، جناب نو نماز بھی پڑھی جانے ہاں، ہیرا پھیریاں بھی کری جانے ہاں۔ اللہ ذوالجلال فرماندے نے نماز انج دی پڑھ، ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ اے نماز بھی اللہ دا بڑا وڈا ذکر ہے، اور ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا۔ ربا جنہ دلاں وچ نفرتاں نے، کینے نے، حسد ہے، بغض ہے، اللہ اتھے محبتاں پیدا فرما۔ ذکر اللہ دا بڑا نرالا، اور ٹوٹے دلانو جوڑن والا، ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ قبر دے اندر بڑا ہی ہنیرا، کوئی نہیں ہوتے ساتھی تیرا،
اے قبر دا ساتھی ٹول اے بندیا اللہ ہی اللہ بول بڑے بڑے اس جگ تے آئے بڑے بڑے اس جگ تے آئے ویخ پیچھے نظر مار ہاں بڑے بڑے اس جگ تے آئے آخر وچ خاک دینی سمائے اوے بستر کر گئی گول اوے بندیا اللہ ہی اللہ بول اوے اللہ ہی اللہ بول ہے نماز بھی اللہ دا ذکر ہے تے بولو قرآن بھی اللہ دا ذکر ہے قرآن بھی اللہ دا ذکر ہے میرے بھائیو میرے برادر اللہ ذوالجلال والاکرام فرماندے نے میرے بندیو میرا ذکر کرنا ہے مینوں یاد رکھنا ہے جس انداز نال بھی آپ نے اس مالک دا ذکر کیتا جائے اے سارے او دے ذکر دے انداز نے اے سارے او دے ذکر دے طریقے نے اللہ فرماندے نے وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اللہ فرماندے نے صبح ویلے بھی میرا ذکر کر شام ویلے بھی میرا ذکر کر اللہ فرماندے نے دکھ ویلے بھی میرا ذکر کر سکھ ویلے بھی اللہ دا ذکر کرنا تنگیاں مصیبتاں وچ بھی اللہ دا ذکر کرنا تسی آکھو گے دلیل کی ہے آؤ اللہ ذوالجلال والاکرام دا ایک نبی ہے جنہ دا نام سیدنا جناب حضرت ایوب علیہ السلام نے تے اللہ ذوالجلال دیاں مرضیاں شیطان ایک دن کہن لگا ربا سونیا اے تے کوئی ایڈی وڈی بہادری والی گل کوئی نہیں تو بندے نو ہر چیز عطا کریں تے پھر تے ایوب نے تینوں یاد کرنا ہی کرنا ہے تے مزہ تاں ہے تو ایوب کولوں ہر چیز کھول میں پھر میں ویکھاں ایوب تینوں کیویں یاد کردا اللہ فرماندے نے اے ابلیسا اے بےمانا اے لانتیا تینوں پتہ نہیں جڑے میرے بندے ہوندے نے او دکھ وچ بھی میرے ہوندے نے او سکھ وچ بھی میرے ہوندے نے او جناب پریشانیاں وچ بھی مینوں یاد کردے نے اللہ ذوالجلال دیاں مرضیاں اللہ ذوالجلال نو آزمائش مخصوص ہے اللہ ذوالجلال دے نبی ایوب علیہ السلام دے بھیڈاں بکریاں دے ریوڑ چڑھ دے نے اجڑ چڑھ دے نے پہ مال ڈنگر چڑھ دے پیا اللہ ذوالجلال نو ازمائش مخصوص ہے جناب ایوب علیہ السلام دا مال ڈنگر مر جاندا بکریاں بھیڈاں دے اجڑ مر جاندے نے جناب ایوب علیہ السلام جناب ایوب علیہ السلام دے بیٹے فوت ہو جاندے نے اللہ اللہ تے اللہ ذوالجلال دے نبی جناب ایوب علیہ السلام اپنیاں ساریاں بیویاں نو جمع کیتا تے فرماندے نے نی میریو گھر والیو میرے تے مشکل ویلا آ پیا میرے تے اوکھا ویلا آ گیا میرے کولو طلاقاں لے لو تے اپنے اپنے پیکے چلیاں جاؤ اللہ اللہ میرے تے جناب مصیبتاں آ گئیاں نے پتہ نہیں تسی میرا ساتھ نہ دے سکو تے ساریاں طلاقاں لے گئیاں نے تے ایک کرما والی رہ گئی ہے جیدہ نام ہے بی بی رحمہ تے مولانا ترجمانی کر دینے فرمان دینے چوتھی جو بیوی آئی کھڑیاں والو توجہ کر لو فرمان دینے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی اے صابران دی لڑی ابراہیم خلیل دی صبر دا ورثہ جنہ تائیں آکھیا نبی کہ آ ایوب تو بھی للہ طلاق نی کہ آ ایوب تو
بھی للہ طلاق نی چلی جا پھکے میرا توڑ جا ساتھ نی تے فرما دے نے سنیا جا مائی رحمہ چانگران ماریاں سنیا جا مائی رحمہ چانگران ماریاں رب دیا رسولہ تی تو صدقے میں واریاں اللہ ذوالجلال دی قسم ہے خاندانی مرد خاندانی عورتاں اگر کوئی مشکل ویلا آ جائے کوئی پریشانی آ جائے کوئی مصیبت آ جائے تے جناب او ساتھ نہیں چھاڑ دے جے او سوکھے دن نال رہندے نے تے اوکھا وقت بھی نال ہی بسر کر دینے جے کوئی زندگی اندر اوکھا ویلا آ گیا خاندانی بیبیاں اپنے خاندان دا ساتھ نہیں چھاڑیندیاں او دکھ وچ بھی نال رہندیاں نے سکھ وچ بھی اپنے خاندان دا ساتھ دیندیاں پریشانیاں مصیبتاں اندر بھی اپنے جناب خاندان دا ساتھ دیندیاں نے فرماندے نے سنیا جا مائی رحمہ چانگران ماریاں سنیا جا مائی رحمہ چانگران ماریاں رب دیا رسولہ تی تو صدقے میں واریاں لے کے طلاقاں چلیاں گیاں جو ساریاں کھٹیا انہاں کچھ نہیں حضرت میں زخمہ تھی ناکموں نہ وٹانگی میں زخمہ تھی ناکموں نہ وٹانگی روئے نال پیڑ ہوئے جب نال چٹانگی میں خامدیاں خدمتاں کر کے جنتاں پئی کھٹانگی موقع لے آندے اللہ سائیں جناب ایوب علیہ السلام ساریاں بیویاں نو طلاقاں دتیاں فارغ کر دیتا مائی رحمہ رہ گئیاں نے اپنے بیمار خامدیاں خدمتاں کر رہیاں نے اللہ اللہ تے جناب ایوب علیہ السلام ایک دن بیٹھے نے تے پڑھ دے نے الحمدللہ الحمدللہ تسی بھی پڑھ لو الحمدللہ فرما دے نے تعریفاں تے اللہ ساریاں تیریاں ہی نے تعریفاں تے ساریاں تیرے واسطے نے اللہ اللہ تے شیطان کہن لگا اوے ایوب جس رب نے ہر چیز تباہ کر چھڈی ہے مال ڈنگر مر گئے نے اجے بھی رب رب کرنا پیا تے جناب ایوب علیہ السلام فرماندے نے میں اپنے رب دا شکر ادا کرنا اللہ ذوالجلال نے میری زبان تے درست رکھی ہے کہ آل میں اپنے رب دا ذکر کرنا اپنے رب نو یاد کر لینا وا میرے بھائیو میرے برادر وقت گزردا گیا ٹائم گزردا گیا عرصہ بیتدا گیا تے جناب ایوب علیہ السلام ایک دن تاراں اپنے آسمان والے رب نال جوڑ لیاں نے تے فرماندے نے اللہ ذوالجلال والاکرام نو فرماندے نے اللہ دے قرآن نے نقشہ کھچیا فرمایا وا ایوب اذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين. اللہ بیماری تو لائی ہے، انداز کڈا شائستہ ہے. اللہ بیماری تو لائی ہے تے شفا بھی تو عطا کر دے. اللہ ذوالجلال نے فرمایا ایوب اپنی اڈی زمین تے مارا پانی دا چشمہ نکلدا. فرمایا اے پی لو گے اندرونی بیماریاں ختم ہو جان گیاں، نہا لو گے تے بیرونی بیماریاں ختم ہو جان گیاں.
تے مائی رحمہ اینج ذرا کمے لگیاں دھیانے تے واپس آئیاں تے جناب مائی رحمہ ویندیاں نے تے جناب ایوب نے ویکھیا جناب ایوب نے آواز دے کے بلایا تے صاحب دل نے ترجمانی کیتی ہے آندے نے جب حد سے گزری بے کلی ایوب نے آواز دی جب حد سے گزری بے کلی ایوب نے آواز دی تو کون ہے اے رکش بری کیا چیز تیری کھو گئی بولی بساد نوحہ گری بیوی ہوں میں ایوب کی بیوی ہوں میں ایوب کی پھرتی ہوں اس کو ڈھونڈتی روتی ہوں فرقتے دیکھ کر تے ماں جی رحمہ فرما دیاں نے وے اللہ والیا میں دکھاں دی ماریاں اگے دکھاں دی ستائیاں تے دکھیاں نال مزاق نہیں کری دے تے میں نبی دے گھر دا مہر نبی دے گھر دا حرم میں کوئی عام نہیں میں تے نبی دے گھر دا حرم اللہ اللہ فرماندیاں نے دکھیاں نال مزاق نہیں کری دے تے انج چہرہ پھیریا تے فرماندیاں نے وے اللہ والیا دکھی بندے اگے ہی دکھاں دے ستائے ہوندے نے دکھیاں نال مزاق نہیں کری دے تے جناب ایوب علیہ السلام فرماندے نے رحمہ میں ایوباں جناب ایوب علیہ السلام نو کہن لگیاں وے اللہ والیا پہچانیا نہیں کہ اللہ نے صحت عطا فرما دیتی ہے کہن لگیاں دکھیاں نال مزاق نہیں کری دے تے جناب ایوب فرماندے نے رحمہ ویکھ دے صحیح اللہ ذوالجلال نے رحمتاں فرما دیتیاں تے مائی رحمہ نے انج ویکھیا چہرہ پھیر کے تے جناب ایوب نو اللہ نے شفاواں عطا فرما دیتیاں نے میرے بھائیو ثابت اے ہویا منگنا بھی اللہ کولوں ہے تے کوئی اوکھا ویلا زندگی اندر آ جائے تے اللہ ذوالجلال والاکرام دا ذکر کرنا دکھ وچ بھی اللہ نو یاد کرنا سکھ وچ بھی اللہ نو یاد کرنا اللہ اللہ میرے بھائیو میرے برادر اللہ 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 ذوالجلال والاکرام نے شفاواں عطا کر دیتیاں نے اللہ دا ذکر کیتا ہے قرآن بھی اللہ دا ذکر ہے اور میں قربان جاواں اے تے قرآن سنیا جے میں سنیا تہاڈی عظمت تو صدقے جاواں میرے تے تہاڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا آپ فرما دینے تین چیزاں دی حضور نے نشاندہی فرمائی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے آپ فرما دینے افضلہ لسان ذاکر افضلہ لسان ذاکر وقلب شاکر وزوجۃ مومنہ تعینہ علی ایمانہ آ فرما دینے او میرے ساتھیوں صحابیوں سب تو چنگی او زبان ہے جیڑی ہر ویلے اللہ دا ذکر کر دی رہندی ہے تے نمبر 2 وقلب شاکر آ فرما دینے او زبان بڑی چنگی ہے جیڑی ہر ویلے اللہ دا ذکر کر دی رہندی ہے وقلب شاکر تے او دل بڑا چنگا جیڑا ہر ویلے اللہ دا شکریہ ادا کردا رہندا ہے وزوجۃ مومنہ تعینہ علی ایمانہ آ فرما دینے او بیوی بڑی چنگی ہے جیڑی بندے واسطے دین دے کماں وچ معاون تے مددگار بن جائے میرے بھائیو میرے برادر اللہ ذوالجلال والاکرام دا ہر حال اندر ذکر کرنا ہے
دکھ نے سکھ نے اللہ ذوالجلال نو پکارنا ہے، اپنے رب دیاں حمداں ثناواں بیان کرنیاں نے۔ اللہ دے حضور دعا ہے اللہ مینوں تانوں کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی اندر عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔